رحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما۔ مختصر حمد و صلاۃ تو بعد حضرات ذی وقار، جس دور تو اس وقت میں اور تسی گزر رہے ہاں، انتہائی پرخطر اور پرفتن دور ہے۔ ہر بندہ اپنی اپنی مصیبت، اپنی اپنی پریشانی اور اپنے اپنے غم دی نا ختم ہون والی داستان بیان کر رہا ہے۔ محبتاں پھکیاں پہ چکیاں نے، رشتے ناتے کھوکھلے ہو چکے نے، خون سفید ہو چکے نے، تعلق داری ملنا ورتنا صرف مطلب دی حد تک رہ گیا ہے۔ ہر بندہ تنہ چیزاں دے پیچھے دوڑ لگا رہے ہے، دوڑ میری ہوئے یا دوڑ تہاڈے جو کسی شخص دی ہوئے، ہر بندے دی دوڑ دا مقصد اور دوڑ دا ٹارگٹ تین چیزاں، روٹی واسطے، کپڑے واسطے، مکان واسطے۔ ہر بندہ تغو دو کر رہی ہے، دن رات کوشش کر رہے ہے۔ آن والا ہر لیڈر جڑا اقتدار دا خواہش مند ہوندا ہے، او جدو بھی عوام الناس دے سامنے آندا ہے تے اے تیناں چیزاں دا نام لے کے او لوگاں نوں اپنیاں انگلیاں تے نچاندا ہے، اور اس بات دا برملا طور تے اعلان کردا ہے کہ میں تہاڈی روٹی دا مسئلہ، کپڑے دا مسئلہ، مکان دا مسئلہ حل کراں گا۔ روٹی، کپڑا اور مکان، انہوں حل کرنا میرے ذمے ہے۔ وقت گزر جاندہ ہے، مدت گزر جاندی ہے، دور گزر جاندہ ہے، آن والا آ کے پرانا ہو جاندہ ہے، پرانا ہو کے چلا جاندہ ہے، چلے جان تو بعد نواں آ جاندہ ہے، لیکن روٹی، کپڑا اور مقام دا مسئلہ اسی جگہ تے کھڑا ہے، اور آج تک انہوں کوئی حل نہیں کر سکیا، اور قیامت دیاں دیواراں تک میری اور تہاڈی روٹی، کپڑا اور مقام دا مسئلہ کوئی لیڈر حل نہیں کر سکدا، چاہے برسر اقتدار ہوئے یا اقتدار تو باہر ہوئے، کوئی بھی حل نہیں کر سکدا۔ کس واسطے؟ اس واسطے کہ روٹی، کپڑا اور مکان دا مسئلہ حل کرنا کسی لیڈر دے وس دی گل نہیں،
کسی حکمران دے وس دی بات نہیں۔ اصل بات یہ ہے کہ روٹی کپڑا اور مقام دا مسئلہ حل کرنا او دی ذمہ داری ہے جنہیں پوری کائنات نو پیدا کیتا ہے، جنہیں پوری کائنات نو بنایا ہے۔ او ہے ساڈی روٹی کپڑے اور مقام دا اصل ذمہ دار اور اصل ضامن۔ اسیں اپنیاں امیداں دا مرکز بدلے ہے، اسیں اپنیاں نگاہاں دا مرکز تبدیل کر رہے ہیں۔ چاہیے یہ سی کہ اسیں انہاں تناں چیزاں دے حصول واسطے اللہ دے سامنے آن دے، اللہ دے سامنے گڑ گڑاں دے، اللہ تعالیٰ دے کڑو منگ دے، لیکن اسی یہ تین چیزاں رب کڑو منگیاں ہی نہیں۔ انہاں تناں چیزاں دا مرکز اللہ نو بنایا ہی نہیں۔ اسی جدو غیر اللہ نو بنایا ہے، کوئی لیڈر کو منگ رہی ہے، کوئی کسے حاکم کڑو منگ رہی ہے، کوئی کسے کڑو منگ رہی ہے، کوئی کسے دی چنگی کار ویکھ کے او دے پیچھے ہو جاندہ ہے کہ اے میرا مسئلہ حل کرے گا، کوئی کسے دی اچھی کوٹھی ویکھ کے او دے مگر ہو جاندہ ہے اے لیڈر میرا مسئلہ حل کرے گا، کوئی کسے دا لمحہ سارا جہاد اڑدا ویکھ کے او دے مگر ہو جاندہ ہے کہ اے میرے روٹی اور کپڑی اور مقام دا مسئلہ حل کرے گا۔ ساڑیاں نگاہاں ہی نیچے نے، ساڑیاں نظراں ہی تھلے نے، تاں ہی مسئلہ نہیں حل ہوندا۔ اگر مسئلہ حل کرنا ہے تے نگاہاں بہت اچھیاں کرنیاں پین گیاں، سوچ بڑی اچھی کرنی پے گی۔ اس واسطے میرے محترم بھائیو، آؤ میں اج مرکز توحید دے اندر یہ بات واضح الفاظ اندر کہاں گا۔ کوئی لکھن والا، کوئی ڈائری لکھن والا، کوئی اگے حکومت تک پیغام پہنچان والا آئے ہی ہوئے گا، ذرا میرا پیغام اگے پہنچا دیو اور لوگوں نہ تک یہ پیغام دے دیو کہ ساریاں چیزاں آزما چکے نے، نہ غربت ختم ہو سکی، نہ بد امنی ختم ہو سکی، نہ دوسرے مسائل دا حل ہو چکیا۔ آؤ ایک طریقہ میں ذکر کرنا، ایک انداز میں بیان کرنا، ملک دی امن واسطے اور ملک دی غربت نو ختم کرنے واسطے اور ملک نو خوشحالی دی شاہراہ اور خوشحالی دی پٹڑی تے چلان واسطے ایک طریقہ، ایک انداز میں بیان کرنا چاہنا۔ ذرا اس انداز تے غور کرنا، توجہ کرنا۔ میرے محترم بھائیو، گل کوئی نمی نہیں کرنی، گل ہوئی ہے، لیکن گل نو سمجھنا مقصد ہے۔ محض ایتھو سن کے تے اوتھے گیٹ کے سٹ کے جانا نہیں، بلکہ نال لے کے جانا مقصد ہے۔ بات یہ ہے کہ میرا اور تہاڈا مسئلہ اگر حل ہوئے گا یا اللہ دے قرآن نال ہوئے گا یا نبی پاک دے فرمان نال ہوئے گا۔ تسی کہو گے تے ہر کوئی گل کردہ، کوئی نمی گل نہیں، گل نمی نہیں، لیکن مسئلہ یہ ہے ہر کوئی انج نہیں کہندا، یا تے نہ دوواں وچوں ایک شے کوئی کٹا دیندہ ہے تے یا انہاں وچوں کوئی ایک چیز ودا دیندہ ہے، تاں مسئلہ حل نہیں ہوندا۔ چاہیے یہ ہے کہ دو ہی چیزاں رہن، جنہیں دو تو ایک کیتی وہ بھی کامیاب نہیں، تے جنہیں دوواں تو تین کیتیاں اچھی بولو وہ بھی کامیاب نہیں۔ دو ہی چیزاں نے، ایک قرآن ہے تے اچھی بولو دوسرا نبی پاک دا فرمان ہے۔ دو ہی چیزاں نے، گل دوواں نال ہی بن دی، گل کنیاں نال بن دی بولو، گل دوواں نال بنی ہے۔ ایک ماں تے ایک باپ، گل دوواں نال بن دی، ایک مرد تے ایک عورت، گل دوواں نال بن دی، ایک زمین تے ایک آسمان، گل دوواں نال بن دی، ایک دن تے ایک رات، گل دوواں نال بن دی، کان سجا تے کان کھبا، گل دوواں نال بن دی، ہاتھ دایاں تے ہاتھ بایاں، گل دوواں نال بن دی، ایک مکہ ایک مدینہ، گل دوواں نال بن دی، ایک اللہ تے ایک اللہ دا رسول، گل دوواں نال بن دی۔ یارو ایک قرآن تے ایک نبی پاک دا فرمان گج کے بولو گل دوواں نال بن دی۔ او کی مثال بنی ہے بے تیجا رلیا تے چگا، بولو جنہ تیجا رلایا انہاں دا چگا ہجے تک گلیا ہے تے گلیا ہی رہنا ہے۔
انہاں دا چگا آباد ہونا ہے جنہاں دو ہی گلاں دو ہی چیزاں منیاں نے، ایک اللہ دا قرآن اور دوسرا نبی پاک دا فرمان۔ ذرا توجہ کرنا، غور کرنا، یہ دو چیزاں ضمانت نے۔ قادی ضمانت؟ آسمان تو اللہ دی رحمت دے نزول دی ضمانت دو چیزاں نے، ایک قرآن، دوسرا نبی پاک دا فرمان۔ ذرا توجہ کرنا، غور کرنا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام آئے، درود محبت نال، پیار نال، ذوق نال، شوق نال سارے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا اطیع اللہ و اطیع الرسول لعلکم ترحمون۔ فرمایا کائنات دے لوگو اطیع اللہ، اللہ دی اطاعت کرو، و اطیع الرسول اور دے رسول دی اطاعت کرو۔ کی معنی؟ اطیع اللہ، اللہ دی گل منو، و اطیع الرسول او دے رسول دی گل منو۔ نتیجہ کی نکلے گا؟ فرمایا لعلکم ترحمون، نتیجہ نکلے گا آسمان تو رحمتاں نازل ہون لگ پین گیاں، اللہ دیاں برکتاں، فراوانیاں، خوشحالیاں، ہریالیاں دا نزول ہو جائے گا۔ دوسرا مقام اللہ دے قرآن دا، اللہ اے سورہ آل عمران ہے، اور دوسرا مقام سورہ نور اندر اللہ فرما دینے وَأَقِیمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّکَاةَ وَأَطِیعُوا الرَّسُولَ لَعَلَّکُمْ تُرْحَمُونَ۔ فرمایا کائنات دے لوگوں نماز قائم کرو اور زکاة ادا کرو۔ پہلے دو گلاں آکھیاں نے، پھر آکھیا وَأَطِیعُوا الرَّسُولَ، رسول دی اطاعت کرو۔ ہن گل ایک سمجھن والی ہے، پہلے نماز پڑھنی ہے یا پہلے نبی پاک دی اطاعت کرنی ہے؟ پہلے زکاة ادا کرنی ہے یا پہلے نبی پاک دی اطاعت کرنی ہے؟ دوواں چوں کیڑا کم پہلے کرنا ہے؟ حضرات تیزی وقار ہے، نماز اونی دیر تک بندہ پاڑی نہیں سکدا جنی دیر تک نبی پاک دی اطاعت نہیں کرے گا۔ زکاة بندہ اونی دیر تک ادا نہیں کر سکدا جدو تک نبی پاک دی اطاعت نہیں کرے گا۔ کیوں؟ کس واسطے؟ نماز کمیں پڑھنی ہے؟ سارا طریقہ کون دسے گا؟ وَأَطِیعُوا الرَّسُولَ، اللہ دے پیغمبر دسن گے۔ زکاة دا نصاب کیے کون دسے گا؟ وَأَطِیعُوا الرَّسُولَ، اللہ دے پیغمبر دسن گے۔ اللہ اکبر، اللہ توجہ کرنا درا، اللہ فرما دینے کائنات دے لوگوں نماز میری ہوئے گی، طریقہ میرے پیغمبر دا ہوئے گا، قیام میرے واسطے ہوئے گا، وہ جندر فاتحہ میرے پیغمبر دی حدیث دے مطابق ہوئے گی۔ اللہ اکبر، اللہ قیام میرا ہوئے گا، سینے تے ہاتھ بنم دا طریقہ میرے پیغمبر دا ہوئے گا، رکوع میری خاطر کیتا جائے گا، رکوع کرم دا طریقہ پیغمبر دی زبان چ نکلے گا، رکوع تو اٹھنا میرے واسطے ہوئے گا، ہتھاں نو اٹھا کر کے میرے دربار اندر کھڑا کھونا میرے واسطے ہوئے گا، لیکن رفع الیدین دا طریقہ میرے پیغمبر دا ہوئے گا، سجدے چ گرنا میرے واسطے ہوئے گا، لیکن گرم دا طریقہ میرے پیغمبر دا ہوئے گا، سجدے چ اٹھنا میرے واسطے ہوئے گا، طریقہ میرے پیغمبر دا ہوئے گا، تشہد میرے واسطے ہوئے گا، تشہد دی الفاظ ہون کے جڑے میرے نبی پاک بیان کرنگے۔ اللہ اکبر، اللہ سلام میرے واسطے ہوئے گا،
گا، لیکن طریقہ ہوئے گا جڑا میرا پیغمبر بیان کرے گا۔ زکات میرے رستے دے اندر ادا کرو گے، طریقہ میرے پیغمبر دا ہوئے گا۔ سونے دی زکات میرے رستے دی اندر، نصاب میرے پیغمبر دا۔ چاندی دی زکات میرے رستے دی اندر، نصاب میرے پیغمبر دا۔ گاواں دی زکات میرے رستے دی اندر، نصاب آمنہ دے در یتیم دا۔ اٹھاں دی زکات میرے رستے دی اندر، طریقہ اللہ دے پیغمبر دا۔ فرمایا کائنات دے لوگو نماز میری پڑھ دے جاؤ، طریقہ میرے پیغمبر دا اپنا دے جاؤ، زکات میرے واسطے ادا کر دے جاؤ، طریقہ میرے پیغمبر دا اپنا دے جاؤ۔ اللہ نتیجہ کی نکلے گا؟ فرمایا لعلکم ترحمون۔ فرمایا کائنات دے لوگو نماز میرے واسطے، طریقہ میرے پیغمبر دا، زکات میرے واسطے، طریقہ میرے پیغمبر دا۔ اے انداز اپنانا تو ہاڈا کم میں، آسمانہ تو ہاڈے تے رحمت دا نزول کرنا رب دے کائنات دا کم ہے۔ اللہ اکبر اللہ۔ آؤ میرے پیغمبر علیہ السلام دے طریقے تے چل جاؤ۔ حضرات تیزی وقار اسی اسواب تے کہنے ہاں نماز پڑھو کیڑی محمدی نماز، کتاب پڑھو کیڑی محمدی کتاب، حج کرو کیڑا محمدی حج، نماز دا طریقہ اپناؤ کیڑا طریقہ محمدی، جنازہ پڑھو کیڑا جنازہ محمدی، درود پڑھو کیڑا درود ہو جڑا نبی پاک نے دسیا ہے۔ میرے نبی پاک دے پیچھے پیچھے چلیا جا، اگے نبی پاک پیچھے تو اپنے لباں دی مسکراہٹ میرے نبی واسطے، اپنے دل دی دھڑکن میرے پیغمبر واسطے، اپنے سینے دی سانس میرے پیغمبر واسطے، اپنے خون دی گردش میرے پیغمبر واسطے، اللہ دے پیغمبر دے پیچھے پیچھے چلیا جا۔ حوض کوثر تو ہندا ہویا سیدھا جنت الفردوس اندر جائیں گا۔ اور میں نو کتھی اچانک یاد آگے کہ شاعر کڈا پیارا امداد اپنا ہے، کڈی پیاری گل کر دینے تے کی فرما دینے، محمد محمد پکاندہ چلا جا، محمد محمد صلی اللہ سارے پالو صلی اللہ علیہ وسلم، محمد محمد پکاندہ چلا جا، ایکھو گیت سمسام گاندہ چلا جا، محمد محمد پکاندہ چلا جا، مسلمان بن جا مسلمان ہو جا، نبی جی دی سنت تے قربان ہو جا، تے بدعت دے سر خاک، تے بدعت دے سر خاک، توجہ کرنا، تے بدعت دے سر خاک پاندہ چلا جا، محمد محمد پکاندہ چلا جا، اے ہو گیت زمزام گاندہ چلا جا۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا دراؤ میرے گا تساں دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینے تے نازل ہونے والا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ وَأَطِيعُوا الرَّسُولَ لَعَلَّكُمْ تُرْحَمُونَ۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا خضرات تیزی وکارے، پہلی گالے پہلا سٹیپ تے ہون دوسرے سٹیپ تے توجہ کرنا، قرآن اور حدیث تے چلنا، قرآن اور حدیث تے عمل کرنا میری اور تہاڈی کامیابی دی ضمانت ہے۔ جی میں پہلے دسیا نا کہ رحمت دی ضمانت ہے، ہون میں تانوں دسیا کہ دو چیزاں کامیابی دی ضمانت نے، کتھے لکھی ہے اے توجہ کرنا دراؤ۔ اللہ اکبر اللہ، توجہ کرنا خضرات تیزی وقار، سورۃ الاحزاب ہے۔ اللہ فرما دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِیمًا۔ فرمایا کائنات دے لوگو
अल्लाह अकबर अल्लाह जेड़ा बंदा अल्लाह दी गल मन्नेगा अल्लाह दे रसूल दी गल मन्नेगा फकद फाज़ा फौज़न अज़ीमा वो बंदा इंज दा कामयाब हो गया ओदी कामयाबी दे अंदर शक नहीं रह गया नबाए वक्त अंदर ओदी खबर आवे ना आवे जंग अखबार अंदर खबर आवे ना आवे न्यूज़ ते ओदी पट्टी चले ते पवे ना चले सोशल मीडिया ते ओदा तज़किरा होवे ते पवे ना होवे जेड़ा बंदा अल्लाह अल्लाह दे रसूल दी गल मन लेंदे ओदी पट्टी चली गए ते सूरा अल अहज़ाब अंदर चली गए ओदी खबर लगी गए ते रब दे कुरान दे सफात ते लगी गए दूसरा मुकाम अल्लाह दे कुरान दा फरमाया वमन युतिइल्लाह खबर रसूल फउला मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना वस्सिद्दीकीना वश्शुहदाई वस्सालिहीना व हसुन उलाइका रफ़ीक़ा। अल्लाह अकबर अल्लाह वैसे तुहाडी इन्नी बड़ी कुर्बानी है कि तुसी रात दे पिछले पहर तक इत्थे बैठी हो लेकिन हजरात जी वकार मैं दाद लैन वास्ते गल नहीं कर रहा मैं चाहना कुरान में पढ़ा ते मैं कुरान पूरे मजे नाल पढ़दा पिया वा मैं कुरान पूरे लुत्फ नाल पढ़दा पिया वा मेरा दिल करदा जिवें मैं लुत्फ नाल पढ़ रहा ना इवें तुसी लुत्फ नाल सुभान अल्लाह कहो एवें तुसी लुत्फ नाल मुहब्बत दा इजहार करो मरकज तौहीद अल्लाह दी सदा सुबहानियत दी सदा नाल गूंज जाए और फिजा मुअत्तर हो जाए। अल्लाहु अकबर अल्लाह अल्लाह फरमाते ने वमन युतिइल्लाह खबर रसूल फउला मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना वस्सिद्दीकीना वश्शुहदाई वस्सालिहीना व हसुन उलाइका रफ़ीक़ा। अल्लाह अकबर तवज्जो करना अल्लाह फरमाते ने ओ बंदा या ओ लोग जेड़े अल्लाह दी गल मनदे ने और अल्लाह दे रसूल दी गल मनदे ने फरमाया फउलाइका मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम ए उन्हां लोगां दे नाल होणगे जिन्हां ते साडा इनाम कीता गया है यानी नबियां दे नाल होणगे सिद्दीकां दे नाल होणगे शहीदां दे नाल होणगे सुलहा दे नाल होणगे। हज़रात जी वकार कुरान पाक दी सायत दी रोशनी दी अंदर अगर मैं ये बात कर देवां ते मेरी बात गुलूब नहीं होएगी मेरी बात गलत नहीं होएगी। जेड़ा बंदा कुरान ते हदीस मनदा है वो बंदा क़यामत वाले दिन नबियां दे नाल होएगा सिद्दीकां ते शहीदां ते सुलहा दे नाल होएगा। और नाल नाल मैं एक लगा गल होर जोड़न इस गल नूं भी याद रख लो जेड़ा बंदा कुरान और हदीस मन्ने वो तेना दे नाल होएगा ते जेड़ा कुरान दा मुनकरे या कुरान मनदा नबी दी हदीस दा मुनकरे कहंदा हदीस ते एतबार कोई नहीं कीता जा सकदा हदीसां बाद विच लिखियां गईयां ने हदीसां नूं किवें मन्निया जाएगा। वो जेड़ा बंदा कुरान ते हदीस दा मुनकरे वो समझ लो कि नबियां दा भी मुनकरे वो शहीदां दा भी मुनकरे वो सिद्दीकां दा भी मुनकरे वो सुलहा दा भी मुनकरे। इंज कह लो जेड़ा बंदा कुरान हदीस नहीं मनदा वो नबियां दा कुछ नहीं लगदा वो सुलहा दा कुछ नहीं लगदा वो शहादा दा कुछ नहीं लगदा वो सिद्दीकां दा भी कुछ नहीं लगदा वो जेड़ा पैगंबर दी हदीस नहीं मनदा रब्बे काबा दी कसम है वो अहले हदीस दा भी कुछ नहीं लगदा। जेड़ा पैगंबर दी हदीस नहीं मानदा साडा कुछ लगदा
गज के बोलो साडा दे नाल कोई ताल्लुक, कोई साडा दे नाल ताल्लुक कोई नहीं। अल्लाह अकबर अल्लाह। क्यों असी पैगंबर दी हदीस नू मनन वाले, असी अहले हदीस हां। असी अल्लाह दा कुरान ते नबी पाक दा फरमान मनन वाले हां। अल्लाह अल्लाह असा रब दा कुरान, असा रब दा कुरान नित करना बयान, असा रब दा कुरान नित करना बयान। तेरी मर्जी सजन तू मन या ना मन, असा रब दा कुरान नित करना दयान। तेरी मर्जी सजन तो मन या ना मन, सोने नबी दा फरमान नित करना दयान, सोने नबी दा फरमान नित करना दयान। तेरी मर्जी सजन तो मन या ना मन। अल्लाह अकबर। हदीसे रसूल विच खैरी खैर, मुनकर हदीस नाल साडा दई वैर। हदीसे रसूल विच खैरी खैर, मुनकर हदीस नाल साडा दई वैर। मेरे मसल तवज्जो करना, करंट वाला जुमला। मेरे मसलक दी जान, मेरे मसलक दी शान, मेरे नबी दा फरमान। तेरी मर्जी सजन तो मन या ना मन। अल्लाह अकबर अल्लाह। तवज्जो करना खदरात तेजी वकार गौर कर दे छाना दराओ। मैं जिन्ना बातां दा जिक्र पिया करना। अच्छा कई बंदे गल करदे ने, लो जी है जेड़े नवे नवे स्टूडेंट जेड़े जनाब कॉलेज यूनिवर्सिटी दे, ये कहंदे ने लो जी हदीसां कई सही हुंदियां ने, हदीसां कई ज़ईफ हुंदियां ने। मैं मरकज तौहीद दे अंदर बड़े बाज़ अल्फाज अंदर कहांगा, जेड़ी हदीस हुंदी है, जेड़ी पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दी जुबान चो निकली हुई हदीस हुंदी है, हदीस ज़ईफ हो ही नहीं सकती। यानी नबी पाक दी जुबान चो निकली हुई कोई गल माअज़ल्लाह कमज़ोर होए मैं नहीं मनदा, ना काबिले यकीन होए मैं नहीं मनदा। कोई हदीस ज़ईफ नहीं हुंदी, रवायत ज़ईफ हुंदी है। या हदीस दी जड़ी सनद है, सनद अंदर आन वाला कोई रावी जड़ा ओदे कमज़ोर खोण दी वजह तो सनद ज़ईफ हो सकती है। जड़ी हदीस होवे पैगंबर सलाम दी ज़बान चो निकली होवे, वो कल भी सही सी, अज भी सही है, कयामत दियां कंधां तक सही रहेगी। कहंदे ने लो जी फिर मन्नीए किवें? बाद हदीसां ऐसियां ने सही ते ज़ईफ रलियां पईयां ने, पता नहीं लगदा, पहचान करनी मुश्किल है। मैं पूछना चाहना, सवाल करना चाहना, तू चार पाई ते लेटिया है, हस्पताल अंदर पिया है, तेरी जान निकल रही है, तेरी तबीयत बड़ी खराब है और जनाब बीमारी तेरी बढ़ती जा रही है। डॉक्टर साहब आए ने, उन्हें एक मेडिसिन लिख के दी है, उन्हें आख्या जल्दी जाओ ए मेडिसिन लेके आओ, ये मेडिसिन खाएगा यदि बीमारी कम हो जाएगी, ये बच जाएगा, वरना दी जान का खतरा है। कोई साथी तेरा लैन वास्ते मेडिसिन निकली है, उन्हें पूरा दीजी खान फिरी है, उन्होंने मेडिसिन नहीं लगती, वो मुल्तान चला गया, मुल्तानों मेडिसिन नहीं लगती, क्या इंज हो जाएगा? वो चलो यार नहीं लभदी तो रहन दो, नहीं लभदी तो दफा करो, इंज हो जाएगा, इंज नहीं होएगा। तू कहेगा तमें तेनू जहाज पकड़ के बैरूने मुल्क जाना तवे, बैरूने मुल्क जा, मेरी जान बचान वास्ते मैनू मेडिसिन लिया के दे। हजरात तेजी वकार बात मुहब्बत दी है, और जिमें जान बचान वास्ते असली मेडिसिन जरूरी है, एवें ईमान बचान वास्ते हदीस भी जरूरी है, सही हदीस भी जरूरी है। और जिमें लब ने जान बचान वास्ते मेडिसिन, एवें लब ईमान बचान वास्ते हदीस, एवें तलाश कर हदीस। जे तेरे कोलों तलाश नहीं कीतियां जांदियां, आज जा मरकज तौहीद दे दरवाजे खुले ने, आज जा ले हदीस ते उलमा मौजूद ने, आज जा ले हदीस ते शयूखुल हुदूस मती मौजूद ने, इल्म दा समंदर है। आ तेनू दसिए सही क्या है, आ तेनू दसिए ज़ईफ क्या है, आ तेनू दसिए हक क्या है, आ तेनू दसिए बातल क्या है, आ तेनू दसिए दूध क्या है, आ तेनू दसिए पानी क्या है, आ तेनू दसिए रोशनी क्या है, आ तेनू दसिए अंधेरा क्या है, आ तेनू दसिए सदाकत क्या है, आ तेनू दसिए जहालत क्या है। अहले हदीस ते कोल आना तेरा काम है, पैगंबर दी सही हदीस तक पहुंचाना अहले हदीस दा काम है।
زندہ باد اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات سی وقار غور کر دے جانا کو گل سمجھ بھی آئی کہ کوئی نہ اللہ اے جڑے روڑے نے نا اے جڑیاں گلاں ایویں لڑائی کئیاں بندیاں نو نہ قرآن دا پتہ ہے نہ حدیث دا پتہ ہے ایویں لڑائی شروع ہو جاندی ہے او میں سچا تو سچا وچوں کو بندہ ہوندا لڑائی کادی ہے اخے لڑائی فلانی حدیث دی ہے او حدیث تو پڑھی ہے اخے نہیں پڑھی ویکھیے نہیں ویکھی کتھوں سنی باجی ایویں کتھوں سن لئی سی نہ پڑھی نہ ویکھی ایویں لڑائی شروع کر دیتی اور میاں بیوی بیٹھے سن تے دوویں جناب خامد لگا کہن آپا انج نہ کریے آپا ایک مجھ لے آئیے انہیں آکھا بڑی سونی گل ہے مجھ لے کے آواں گے پھر میں پٹھے وڈیا کراں گا تے پھر میں جناب کتریا کراں گا پھر میں مال اونوں مجھ نوں پٹھے پایا کراں گا پھر مجھ جناب دودھ دیا کرے گی پھر آپا دودھ جمایا کراں گے پھر لسی بنایا کراں گے تے بیوی چھتی چھتی بول کے کہندی ہے لسی میرے ماں پیو کر جائے گی انہیں آگا کھلو رہندی نہیں ایتھے تو وڈی پٹھے میں سارا کچھ کراں تے لسی جاوے تیرے ماں پیو دے کول انج نہیں ہو سکدا لسی میرے ماں پیو دے کر جائے گی لسی دا انتظام میں جو کر رہا تے میرے ماں باپ کر جائے گی وہ کہن لگی لے تو وڈا نواب رہندا نہیں لسی میرے ماں پیو کر جائے انہیں چنڈ مار دیتی ادھر انہیں چنڈ مار دیتی انہیں تھاپا چک لیا انہیں بوکر چک لی لڑائی ہو گئی اے دے گھر والے بھی آ گئے او دے گھر والے بھی آ گئے ڈانگوں ڈانگی ہو گئے وچوں کسے سیانے بندے نے پوچھیا روڑا کیے کہندے جی روڑا لسی دے انہیں آکھا لسی کتھے وے انہیں آکھا لسی کتھوں ہونی مجھ ہوئے گی تے لسی ہوئے گی کیوں بھائی نہ مجھ تے نہ لسی روڑا ویلا ہی ہے میں اے ساڈیاں لڑائیاں نے انج دیاں اے ساڈے روڑے نے انج دے ویلے ہی روڑے نہ اے اینو پتہ نہ انو پتہ بس ہمیں لڑائی شروع ہے جناب جھگڑا شروع ہے لڑائی جھگڑا نہیں میرے محترم دائیو اہل حدیث کو لاؤ قرآن بلاؤ میرے پیغمبر دے فرمان بلاؤ سارے جھگڑے ختم ساریاں لڑائیاں ختم روٹی کپڑا مقام دا مسئلہ حل ہو جائے گا ذرا توجہ کرنا غور کرنا اللہ اکبر میری آواز تھوڑ تک جا رہی ہے ماشاءاللہ کہ نہیں جاری ہے جے جاری ہے تو میں گفتگو جاری رکھاں اللہ اکبر اللہ توجہ کرنا خضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال سن دے چلے جانا اللہ تعالیٰ نے اپنی پاک کتاب قرآن پاک اندر فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم فرمایا کائنات دے لوگو انی دیر تک تواڈے کوئی بندہ مومن نہیں ہو سکتا جدو تک اپنے جھگڑے دے اندر منصف نبی پاک نو نہ من لوے ہن گل ذرا توجہ نال سمجھیا جے اللہ تعالیٰ نے ساڈے جھگڑیاں تے لفظ شجر بولی ہے ساڈے جھگڑیاں تے اللہ تعالیٰ نے لفظ شجر بولی ہے تے عربی دے اندر شجر کہندے نے درخت نو عربی چ شجر کینو کہندے نے بولو عربی دے اندر شجر درخت نو کہندے نے تے شجر عربی دے اندر درخت نو کیوں کہندے نے اے درخت کھڑے نے کسے بھی درخت وال ویکھو میں تانوں سمجھان لگا کہ عربی دے اندر شجر درخت نو کیوں کہندے نے شجر اس واسطے نو کہندے نے اے دی تھلوں بیس ایک ہوندی گے اے دی تھلوں بنیاد ایک ہوندی گے اے دی تھلوں جڑ ایک ہوندی گے اگے جا کے 2 ٹن ہو جاندے نے پھر اگے جا کے 4 ہو جاندے نے پھر اگے جا کے 10 ہو جاندے نے پھر اگے جا کے 15-20 ہو جاندے نے اللہ رب العزت نے تھلوں جاڑے کیے اللہ تعالیٰ نے ساڈے اختلافات تے ساڈے جھگڑیاں تے لفظ شجر بولے ہے کی معنی ساڈی بنیاد ایک ہوئی ہے پچھو جاڑ ایک ہوئی ہے اگو 2 ہو گئے اگے جا کے 4 ہو گئے اگے جا کے 10 ہو گئے اگے جا کے 15 ہو گئے اگر یہ سارے جھگڑے مکانا چاہندے ہو اگر یہ سارے فروعاں ختم کرنا چاہندے ہو پھر واپس لوٹ آؤ اپنی جڑ والا جاؤ جڑ کیے جڑ یا رب دا قرآن ہے یا نبی پاک دا سچا فرمان ہے زندہ باد
اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ اللہ اکبر توجہ رکھنا غور کرنا سپیکر چلے نہ چلے اور اگر قاری صاحب اینی قربانی دے سکتے نے نہ انتظام کر سکتے نے تے اسی نہیں کر سکتے اسی سپیکر تو بغیر بول نہیں سکتے انشاءاللہ میں سپیکر تو بغیر بولاں گا کہو انشاءاللہ اور ڈر گئی بجلی ڈر گئی اللہ اکبر اللہ او بابیو بیکھو تواڈی انشاءاللہ چ کنی برکت ہے اللہ اکبر اللہ اے کوئی قبراں دے پجاریاں دی انشاءاللہ اے کوئی جناب ادھر جان والے او سمجھ لو آپ یو کیڑے ادھر جان والے دی کوئی انشاءاللہ اے جناب قبر پرست مردہ پرست پتہ نہیں کیڑا کیڑا پرست انہاں دی انشاءاللہ نہیں اے انشاءاللہ اہل حدیث دیگے اے انشاءاللہ رب دے قرآن والیاں دیگے نبی پاک دے فرمان والیاں دی انشاءاللہ اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ خالق کائنات نے فرمایا توجہ میرے وال کوئی بندہ بولے نہ میرے ال ویکھو میں گل کراں گا اگر تسی چپ رہو گے تو انشاءاللہ بات جائے گی ساریاں تک جائے گی اللہ رب العزت دا قرآن بیان کر دے فرمایا فلا بربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا ذرا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا ذرا محبت نال پیار نال سندے چلے جانا اللہ فرماتے نے فیصلہ پیغمبر دی حدیث تو کروایا کرو اے گل سن والیے نبی پاک علیہ الصلوۃ والسلام ایک سفر تے جا رہے نے ایک باغ اندر اللہ دے پیغمبر رک گئے ٹھہر گئے نبی پاک صحابی بیان کر دے میں کی ویکھیے ایک اونٹ دوڑدا نبی پاک علیہ السلام تو السلام دے کول آیا ہے اس اونٹ دیاں اکھاں دے وچوں آنسواں دے قطرات گردے میں اپنی اکھاں نال ویکھے نے بندیاں دیاں اکھاں چوں تے گردے کئی دفعہ دیکھے نے لیکن اج میں پہلی دفعہ اونٹ دیاں اکھاں دے وچوں آنسو نکل دے ویکھے نے اونٹ رو رہا ہے میرے پیغمبر اگے بڑے نبی پاک نے اون دے سر تے ہاتھ رکھ کے تنج کر کے ہاتھ ملنا شروع کر دیتا پیار کرنا شروع کر دیتا اونٹ دے نال اللہ اکبر نبی پاک پیار کر دے رہے نے تے اونٹ چپ کر گیا ہے نبی پاک فرماتے نے ذرا اونٹ دے مالک نو بلایا جائے نا اونٹ دے مالک نو بلایا گیا اللہ اکبر آقا فرماتے نے بیلیا آ جڑا اونٹ تیری شکایت کردا پیا ہے اینو پٹھے تو گھٹ پانے کم زیادہ لینا ہے پانی اینو نہیں پلاندا تے کم دے کولو زیادہ لینا ہے حضرات تیزی وقار میں وچوں گل کی دسنا چاہنا وا ایک اونٹ ہے جنوں اسی کہنے آئے نہ سمجھے ایک اونٹ ہے جنوں اسی کہنے آ کہ حیوانات اندر شامل ہے اے دا کوئی تعلق نہیں انساناں دے نال مگر ایک اونٹ ہو کے جاندا ہے ایک اونٹ ہو کے پہچاندا ہے کہ میرے جھگڑے دا حل ہوئے گا اللہ دے پیغمبر دے کول ہوئے گا میرے اختلاف دا حل ہوئے گا اللہ دے پیغمبر کول ہوئے گا اوے اونٹ نو مسئلہ سمجھ اندر آ گیا اوے اونٹ دے دماغ اندر گل آ گئی اونٹ نے اس باپ نو سمجھ لیا کہ میرے مسئلے دا حل نبی پاک کرنگے تو کیوں نہیں سمجھدا تو کتاباں پڑھ لینا ہے اور تو بڑیاں تفسیراں پڑھ لینا ہے بڑیاں تفسیراں لکھ لینا ہے اور پھر اپنے اختلاف لے کر کے کدی کسے امام دے دروازے تے کدی کسے پیر دے دروازے تے کدی کسے مفتی دے دروازے تے کدی کسے بڑے دے دروازے تے کدی کسے چھوٹے دے دروازے تے جانے ایک اونٹ جانتا ہے کہ میرے جھگڑے دا حل اللہ دا پیغمبر کرے گا تو کیوں نہیں سمجھدا کہ تیرے مسئلے دا حل نہ کسے وکیل کولے نہ کسے جج کولے نہ کسے پیر کولے نہ کسے فقیر کولے نہ کسے امام کولے نہ کسے مفتی کولے بلکہ تیرے مسئلے دا گر حل ہے یا رب دے قرآن کولے یا میرے سچے پیغمبر دے فرمان کولے
اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا دراؤ نہیں سمجھ آئی تھوڑی جی اور توجہ کر لو غور کر لو اللہ اکبر حضرت عبداللہ بن مسعود سب کو رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ بن مسعود نے جڑی بی بی انہوں دا نام زینب ہے نبی پاک نے عورتوں نو خطاب کیتا تقریر فرمائی آقا فرماتے ہیں بی بیو اللہ دے رستے دے اندر مال زیادہ خرچ کریا کرو زیادہ مال اللہ دے رستے دے اندر دیا کرو نا سیدہ زینب اپنے گھر آئیاں گھر آ کر کے اپنا سارا زیور کٹھا کر لیا اور ایک کپڑے دے اندر بن لیا زیور اللہ دے رستے چ خرچ کرنے واسطے نکل لگیاں صحیح البخاری اللہ والے دا ذمہ دار حضرت سیدہ جناب زینب نکل لگیاں تے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ جڑے انہاں دے خامد سن انہاں نے روک لیا کہنے لگے زینب کتھے جاندی پئیں تے کہندیاں نہیں ہے زیور اللہ دے پیغمبر نے آکھیا صدقہ کریا کرو تے میں صدقہ کرن واسطے خیرات کرن واسطے جاندی پئیاں حضرت عبداللہ بن مسعود کی کہندے نے اے میری بی بی صدقہ تے غریب نو ہی دینا ہے نا خیرات تے غریب تے کرنی ہے تے میں بڑا غریب ہاں تیرے سامنے میری حالت ہے میں کمزور بھی ہاں میں غریب بھی ہاں تے تو صدقہ ہی کرنا ہے تے میرے تے کر دے خیرات ہی کرنی ہے تے میرے تے کر دے اگو سیدہ زینب نے جواب کھی دیتا ہے او دا جواب جڑا ہے او میرا مسلک ہے سیدہ زینب دا جڑا جواب ہے اللہ دی قسم وہ میرا منہج ہے او میری دعوت ہے او میرا پیغام ہے او ہی میرا دستور ہے تو ہی میرا اصول ہے سیدہ زینب بردا کر دیا نے اے میرے سر دے تاج عبداللہ بن مسعود جی میں زیور توانو دے دیواں گی لیکن ادوں دیواں گی جدو تسی پیغمبر دی حدیث بطور دلیل پیش کرو گے کیا تواڈے کول دلیل موجود ہے کیا تواڈے کول پیغمبر دی حدیث موجود ہے ایک ہی میرا منہج ہے ایک ہی میری دعوت ہے میں کہنا ادھا 3 کر لو پر دلیل دے دیو میں کہنا 4 کر لو پر دلیل دے دیو میں کہنا 10 کر لو پر دلیل دے دیو جو مرضی کر لو پر دلیل دے دیو اگر دلیل ہوئے گی تے من لماں گے اگر دلیل کوئی نہیں تو اچھی دسو منن واسطے تیار ہے منن واسطے تیار کوئی نہیں سیدہ زینب کہندیاں نے میرے سر دے تاج جی گالے وے میرے خامد تسی ضروری ہو اے ٹھیک ہے تسی میرے سر دے تاج ہو نبی پاک دے بڑے پارے صحابی ہو تو ہاڈا مرتبہ بڑا ہے لیکن دلیل بڑے کڑو منگی جا سکتی ہے بڑے دی بڑے بڑات نو ویکھ کے او دے کڑو دلیل نہ منگنا اے کوئی طریقہ نہیں کسے دی بڑی پگڑی تے یقین کر لینا اے کوئی طریقہ نہیں بڑے تو بڑے کڑو دلیل مگنی جائز ہے علامہ کڑو دلیل پوچھو اپنے فہامہ کڑو دلیل پوچھو ساریاں کڑو دلیل پوچھو کوئی بڑا نہیں پیغمبر دی حدیث دے سامنے سارے نیچے نے امام سارے تھلے ولی سارے تھلے مفتی سارے تھلے پیر سارے تھلے مرشد سارے تھلے مربی سارے تھلے اور یارو مینوں کہہ لین دیو صحابہ سارے تھلے میرے پیغمبر صلاۃ و سلام کتھے نے فرشتے سارے تھلے نے میرا پیغمبر 7 آسمانہ تو اتے ہے 7 آسمان تھلے 7 آسمانہ دیاں مخلوقاں تھلے 7 زمینہ تھلے 7 زمینہ دیاں مخلوقاں تھلے میرا پیغمبر ساریاں تو اچھا ہے اگر میرے پیغمبر تو اچھی ہے تو صرف اللہ تعالیٰ دی ذات اچھی ہے یہ کیڑی کر رہ گئی تکبیر مسلک حق مسلک اہل حدیث علماء اہل حدیث ساری بنیامین عابد صاحب اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا ذرا سارے میرے نبی پاک تو تھلے گاج کے بولو سارے نبی پاک تو اچھی بولو سارے نبی پاک تو سارے تسی بھی بجے بڑباں دے تھلے بول دے نہیں سارے نبی پاک تو بولو سارے نبی پاک تو تھلے ایتھے ایک محبت دا ترانہ چھوٹا جا میرے ذہن اندر آ گیا ہے جے تسی اجازت دیو تے میں محبت نال سناواں کہ نہ سناواں
اللہ سن لو اللہ اکبر اللہ میں کہنا وا لکھ دنیا وچ سونے حسن پر سدے اودے تو تھلے لکھ دنیا وچ سونے حسن پر سدے اودے تو تھلے ندیاں وچوں او دی لوک ہو گئی بلے بلے بولو اللہم صلی علی سیدنا محمد پڑھو ہاں سارے اللہم صلی علی سیدنا محمد اللہ اکبر اللہ کھول کے قرآن دیکھ شان میرے پیر دا کھول کے قرآن دیکھ شان میرے پیر دا ندیاں دی لڑی بچوں موتی جے اخیر دا ندیاں دی لڑی بچوں موتی جے اخیر دا جے دیاں گلاں اسیاں کر دیں او میرے مدنی سرکار اللہم صلی علی سیدنا محمد اللہ اکبر اللہ دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم فلا وربک لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجد في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما اللہ اکبر اللہ حضرات ذی وقار اونٹ سمجھ دائیں تو کیوں نہیں سمجھدا سیدہ زینب اس گل نو حضرت عبداللہ بن مسعود دی بیوی سمجھ دیگے تو کیوں نہیں اس گل نو سمجھدا تو بھی سمجھنا تو بھی اس گل تے غور کرنا میرے پیغمبر دگڑو فیصلہ کروایا کر ہر گل دا اور ایک کڈا مشہور واقعہ ہے نبی پاک علیہ السلام جدو منبر تے چلے گئے تھے آپ نے کھجور دا تنا چھڑ دیتا کھجور دا تنا رویا کہ نہیں رویا ودیا سو نکلے کہ نہیں نکلے ہچکیاں بجیاں نے کہ نہیں بجیاں پھر او دا رونا کیویں بند ہویا ودیاں ہچکیاں کیویں بند ہویاں میرے پیغمبر منبر تو اترے نے نبی پاک نے جا کر اس تنے نو سینے نہ لگا لگے راوی بیان کر دے کائنات دے لوگو کھجور دا تنا انج چپ کر گیا ہے جی میں بچہ ماں دے سینے نہ لگ کے چپ کر جاندے اللہ اکبر روڑا کھجور دے تنے دا عدالت میرے پیغمبر دی فیصلہ لکڑی دے کو ٹکڑے دا عدالت میرے پیغمبر دی اللہ اکبر آ تو بھی عدالت مصطفیٰ اندر آ جاؤ اپنا ہر جھگڑا اپنا ہر روڑا میرے پیغمبر دی عدالت اندر رکھیا کر میرے پیغمبر دے سامنے رکھیا کر اللہ دے قرآن والا جاؤ میرے پیغمبر دے فرمان والا جاؤ اللہ اکبر اللہ اور میں بڑی محبت نال بات کہاں گا میں شروع اندر کی آکھ گئے یہ دو چیزاں روٹی کپڑا مقام دا مسئلہ حل کر دین گیاں تسی کہو گے مولانا کیویں حل کر دین گیاں اسی لوگ اللہ دا قرآن سنانے مولانا سیف اللہ صاحب تشریف فرمانے یہ بھی قرآن سنا دینے نبی پاک دا فرمان سنا دینے مولانا یوسف پسروڑی صاحب موجود نے یہ بھی اللہ دا قرآن سنا دینے نبی پاک دا فرمان سنا دینے عزیز میرے محترم حضرت مولانا قاری عبدالرحیم کلیم صاحب اللہ دا قرآن سنا دینے نبی پاک دا فرمان سنا دینے سید صفدین شاہ صاحب اللہ دا قرآن سنا دینے نبی پاک دا فرمان سنا دینے اللہ دی قسمیں نہ روٹی دا کدی مسئلہ بنی ہے نہ کپڑے دا کدی مسئلہ بنی ہے نہ مقام دا کدی مسئلہ بنی ہے اور آؤ میں ایک گل ہور کراں پھر بات مکمل کر دیواں سن 47 تو لگ کی آج دے دن تک اخبارات اندر موجود ہے نیوز چینل اس باب دے گوانے ڈائجسٹ اس باب دے گوانے میٹرک پڑے سٹوڈنٹاں نے روڈ بلاک کیتے نے 12 پڑے سٹوڈنٹاں نے روڈ بلاک کیتے نے 15 پڑے سٹوڈنٹاں نے روڈ بلاک کیتے نے احتجاج کیتا ہے اسی 10 کیتیاں نے سانو نوکریاں نہیں لبدیاں میں 12 پڑھیاں مینوں جاب نہیں لبدی میں 15 کیتیاں نے پر مینوں جاب نہیں لبدی جاؤ میں کھلا
بندہ چینج کرنا چاہنا سن 47 تو لگ کے اج دے دن تک کوئی بندہ ثابت کرے حافظ قرآن چوک چراٹا بلا کیتا ہووے قاری قرآن ڈیرہ غازی خان بلا کیتا ہووے علماء دین نے ملتان شہر بلا کر دیتا ہووے کس واسطے اسی قرآن پڑھیا سانو روٹی نہیں لبدی اسی پیغمبر دا فرمان پڑھیا سانو نوکری نہیں لبدی اللہ دی قسم نہ اج تک روٹی دا جلوس حافظ قرآن نکال گئے نہ قاری قرآن اپنی جاب دا جلوس نکال گئے نہ قیامت دیاں کندا تک نکالن گے کیوں نہیں نکالن گے آسمان تو آدھاں دیگے قرآن تے حدیث سنانا تیری ذمہ داری گے تیری روٹی دا انتظام کرنا میں رب کائنات دی ذمہ داری ہے روٹی دا کادا مسئلہ ہے جے علماء کرام سنان والیا دا مسئلہ حل ہو گیا ہے تے تہاڈا بھی حل ہو سکدا ہے تاں ہوئے گا جے رب دے قرآن وال آ جاؤ میرے پیغمبر دے سچے فرمان وال آ جاؤ نہ روٹی دی ٹینشن نہ کپڑے دی ٹینشن نہ مقام دی ٹینشن اور میری بات دا کوئی بندہ یہ مانا نہ لبے کہ میٹرک نہیں کرنی چاہیے ایف اے نہیں کرنی چاہیے بی اے نہیں کرنی چاہیے یہ تعلیم از حد ضروری ہے خاص کر اج دے فارورڈ دور دی اندر تاکہ سی انگریزی دی اندر اور دوسریاں مختلف زبانہ دے اندر قلم دے ذریعے تبلیغ پر پوری کائنات تک پھیلائیے اے بھی ضروری ہے اے بھی کرو لازمن کرو لیکن یہ عقیدہ رکھو اے نظریہ رکھو اے دل اندر یقین رکھو کہ روٹی کپڑا اور مکان کسے لیڈر دی ذمہ داری نہیں کسے موجودہ حکمران دی ذمہ داری نہیں اے ذمہ داری رب کائنات دی ہے اللہ فرماتے نے قرآن تے حدیث سینے نال تسی لا لو میں رہندی دنیا تک تہاڈے 3 مسئلے حل کر چھڈاں گا وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین